الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما وعملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی وحدانیت اللہ کم الحاکمین دی ذات واسطے خاص بے شمار بے حد و حساب درود و سلام آقا دو جہان سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے اور تساں دے بلکہ کل کائنات دے قائد اعظم رہبر اعظم مرشد اعظم پیر کامل جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطرت ہون میرے انتہائی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو اور پردے دے اندر بیٹھ کے سماعت فرمانے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں اللہ احکم الحاکمین دا اسی جس قدر بھی حق ادا کریے شکر ادا کریے حق ادا نہیں کر سکتے کہ جس خالق الملک نے خالق ارض و سما نے مالک الملک نے ساڑھے جے گناہگار انساناں نو اپنے گناہاں دی بخشش دا ایک موقع جمعۃ المبارک دی ادائیگی دی صورت اندر عطا فرمائے میرے بھائیو حدیث مشہور ہے سندے رہندے ہو کہ اللہ دے پاک محبوب پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا
کہ اللہ رب العالمین اتنا کو رحیم ہے، اتنا کو کریم ہے اور اپنے بندے دے نال اس قدر محبت کردے ہے، اس قدر بے پناہ محبت کردے کہ اللہ نو تا اپنے بندے دیاں اداموں میں بڑیاں پسند آن دیا نہیں، اور فرمایا اس قدر محبت ایک نماز تو لے کے بندہ نمازی ہے، عقیدہ توحید دا مالک ہے اور نمازی ہے، صحیح معنی دے اندر مسلمان ہے، فرمایا کہ او بندہ جدو صبح دی نماز پڑھ دے تے زور دی نماز دے انتظار وچ ہو جاندے، زور دی نماز دا منتظر ہے تے زور دی نماز دا وقت آیا، انہیں زور دی نماز ادا کر لئی۔ اس فجر اور زور دی نماز دے دوران بشر ہون دے ناتے، انسان ہون دے ناتے اندے کولوں جڑیاں کبیرہ صغیرہ گناہ ہو گئے نے، صغیرہ غلطیاں ہو گئیاں نے، نہ چاندے ہو اندے کولوں کچھ گناہ سرزد ہو گئے نے، اللہ رب رحمان زور دی نماز پڑھن دی وجہ کر کے پڑھن دی برکت نال اللہ پچھلے زور فجر تو لے کے اثر تک زور تک ہونے والے گناہ اپنی رحمت نال معاف فرما دیں دے۔ لیکن شرط ہے کہ بندہ نماز پڑھے، نماز نو نماز سمجھ کے، اور فرمایا ایک نماز تو لے کے دوسری نماز تک یہ میں پنجہ نمازاں دے اندر جتنے درمیان دے اندر گناہ ہو جانتے نے صغیرہ، اللہ رب العالمین چاہوے دے اپنی رحمت نال معاف فرما دیں نے۔ یہ میں جمعہ المبارک ہے، فرمایا ایک جمعہ تو لے کے دوسرے جمعہ تک اگر بندے کو کوئی صغیرہ گناہ ہو جانتے نے اللہ اپنی رحمت نال معاف فرما دیں نے۔ میرے بھائیو، آج ایسی جس دور دے اندروں ساڑھا گزر ہو رہے ہیں، ہر بندہ پریشان ہے، ہر بندہ کوئی اپنی پریشانی دے آنسو بہارے، کوئی اپنی مہنگائی دے آنسو بہارے، کوئی اولاد تو تنگ آ کے آنسو بہارے، کوئی اپنی روزی تو تنگ آ کے آنسو بہارے۔ آئیے آج اونا آنسوان دا بھی تذکرہ کرن لگا وہاں اپنے تھوڑے جے ٹائم دے اندر۔ میرے بھائیو، خطیب سنے تسی، ادیب سنے، عالم سنے، فاضل سنے، مبلغ سنے، میرے بھائیو بچپن تو لے کے ہون تلک اسی تقریرہ واز درس دروس اسی سندے سناندے آ رہے ہیں۔ میرے بھائیو، علم دی کمی نہیں، کمی ہے تے صرف اور صرف عمل دی کمی ہے۔ میرے بھائیو، کوشش کیتا کرو سمیت میں بھی اللہ کو دعا کرنا، اللہ ساڑھے جے گناہگار انسانہ نو صحیح معنی دے اندر دین نو سمجھ کے اور اس تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، جگہ دے پیر رب دے حبیب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے بھائیو ذرا بات یاد رکھ لو۔ بات شروع کرن تو پہلے میں ایک بات ٹوڑے گوش گزار کرنا چاہنا کہ اللہ رب العالمین تیری میری آنکھ دے اندروں نکلا ہویا مچھر اور مکھی دے سر دے برابر پانی دا قطرہ اس قدر پسند ہے، اس قدر محبوب ہے۔ اللہ فرماندے نے میرے بندے تو میرے خوف دی وجہ کر کے، میرے ڈر دی وجہ کر کے، اپنے گناہاں تو نادم اور شرمندہ ہو کر کے آنسو دا قطرہ آنکھ وچ تو بہا دے۔ او جہنم جڑی 3000 سال جلائی گئی ہے اور ان دا ایک انگارہ دنیا کے نات دے سارے سمندران دے پانی نو کٹھا کر لیا جائے، جہنم دے ایک انگارے نو بجان واسطے، میرے بھائیو پھر بھی او جہنم دا انگارہ بجھ سکدا دنیا دے پانیاں تو جڑا جہنم دا ایک انگارہ نہیں بجھ سکدا۔ میرے بھائیو، اتنی لمبی چوڑی جہنم اور اتنی ہولناک جہنم، اتنی شدت والی آگ والی جہنم، میرے بھائیو اس جہنم نو اللہ رب العالمین وہ ایک قطرے دی وجہ کر کے معاف فرما دے گا، تیرے اتے حرام کر دے گا، تیرے میرے واسطے اللہ رب العالمین وہ جہنم نو بسم کر دے گا۔ آئیے اتنا عام بندے دے آنسو اتنی قدر اللہ کر دے تو ذرا زور اندازہ لگائیے جگہ دے پیر رب دے حبیب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنسو دی اللہ کتنی قدر کر دے۔ میرے اور توسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وہ بھی موقع آیا دنیا تے تشریف لے آئے نے، جدو دنیا تے تشریف آوری محبوب علیہ السلام دی ہو گئی ہے،
تو نبی علیہ السلام دودھ پہلان واسطے دائی حلیمہ دے سپرد کر دیتے گئے نے۔ دائی حلیمہ اپنے علاقے دے اندر جا کے دودھ پہلا رہیاں نے۔ 2 سال دائی حلیمہ نے دودھ پہلایا اور دل بھریا نہیں۔ اتنا برکتاں والا بچہ، اتنے مقام والا، اللہ اکبر دے خوبصورت دے حسین و جمیل۔ پھر تو کیا ہی بات ہے، میرے اور تساں دے پاک محبوب پیغمبر تو اللہ نے ویسے ہی حسن ختم کر دیتا ہے۔ میرے پاک محبوب نو اللہ نے اس قدر حسین و جمیل بنایا ہے کہ اس تو بعد حسن ویسے ہی ختم کر دیتا گیا ہے۔ اللہ اکبر، اس قدر حسین و جمیل میرے اور تساں دے محبوب پیغمبر۔ اللہ اکبر، دائی حلیمہ نے 2 سال دودھ پہلایا، واپس لے آگے مکے لے آندہ ہے۔ کہنے لگیاں بی بی آمنہ میرا دل کر دے میں واپس لے جاواں، میں اپنے کول اس محمد نو رکھاں صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، بی بی آمنہ نے، حضرت سیدہ آمنہ نے حلیمہ سعدیہ نو واپس دے دیتے، جا کر کے 2 سال اور پرورش کی تھی دیہات دی پرورش۔ اللہ اکبر، وہ بھی وقت آئے کہ 4 سال 4.5 سال تو بعد حضرت حلیمہ سعدیہ پاک محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو واپس لے آ رہی نے۔ بی بی آمنہ دے سپرد کر دیتا ہے۔ اللہ اکبر، وقت گزردہ گیا ہے، پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے جناب بچیاں دے نال کھیل دینے۔ جدوں بچیاں دے نال کھیل دینے صاحب زہر سمجھدار ہو گئے نے۔ 5 سال دی عمر یا 6 سال دی عمر نو پہنچ چکے نے۔ بچے اپنے والدین دے نال کھیل دینے، اپنی زبانہ دے اندر ابو ابو کر دینے۔ تو پاک محبوب دے والد محترم تے پاک محبوب دی آمد تو پہلے ہی وفات پا چکے نے۔ اللہ اکبر کبیر، اللہ دا قرآن ہے۔ اللہ رب العالمین نے فرمایا علم یجد کا یتیما فآوا۔ اے محبوب جی اسی دونوں یتیم پیدا کیتے۔ اللہ اکبر کبیرہ۔ تے بی بی آمنہ جدو محبوب پیغمبر اے جناب لاڈلا بیٹا لخت جگر محبوب پیغمبر جدو ابو کر کے پکار دینے تے سوال کر دے ہونگے، پوچھ دے ہونگے اے اماں کیا میرا باپ نہیں؟ ابو ابو کرتے جدو بلاندے ہونگے تے ذرا تصور کرو نا اونا بچیاں دیتے کی گزردی ہوئے گی، اور اونا بیوہ عورتاں دیتے اونا ماما دیتے کی گزردی ہوئے گی۔ باپ سر دا تاج سر تے موجود نہیں، وفات پا چکے، بچے دودھ پیندے بچے، شیر خار بچے، بلوغت دے اندر بچپنے، پھر لڑک بنوی نہیں، جدو چھوٹے چھوٹے بچے باپ دا سایہ اٹھ جائے، ذرا غور تصور کرو نا اس گھر دے اندر کی کیفیت ہندی ہوئے گی، اس ماں دے اتے کی بیت دی ہوئے گی، انہاں بچیاں دے اتے کی گزردی ہوئے گی۔ اس سے طرح ہی محبوب پیغمبر فرمان دینے جدو ابو ابو کر دے ہونگے، ابو ابو پکار دے ہونگے، تے ذرا تصورات دی دنیا اندر آکے دیکھو نا سیدہ آمنہ تے اس وقت کی گزردی ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ، اے برداشت نہ ہویا، بچے دی محبت غالب آ گئی، جوش مار دیئے تے جناب سردار عبدالمطلب کو لے جان دیا نے، کہنے لگے سردار جی اگر اجازت دے ہو تو میں اپنے پیکیاں تے ہو آواں، نال محمد نو اندے نانکیاں تے ملا کے لے آواں، تے محمد صلی اللہ علیہ وسلم ابو ابو کر دینے تے چلو باپ دا چہرہ تے نہیں ویکھ سکے، باپ دی محبت تا نہیں پا سکے، اور نہیں تے اتھے اندے باپ دی قبر تے زیارت کروا لے آواں۔ جاستہ مل گئیاں نے
سردار عبدالمطلب نے اجازت دے دیتی ہے، کہنے لگی یہ سیدہ، کہنے لگے سیدہ آمنہ جا لے کے جا دے، جلدی واپس آ جائیں، میرا بھی اس کے بغیر دل نہیں لگدا۔ اللہ اکبر کبیرہ، کلی نہ جائیں، نال اے ام ایمن بھی ٹور دیتے، بی بی آمنہ اور ام ایمن اور سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ 3 افراد تے مشتمل قافلہ مدینہ دی طرف روانہ ہو جاندے۔ بی بی آمنہ نے مدینے پہنچ کے چند دن گزارے نے، اور حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے باپ دی قبر تے لے گئیاں نے، یہ زیارت کروا کے باپ دی قبر تو ہو کر کے یہ واپسی دا سفر شروع ہون لگ گئے مکہ پاک دا۔ اللہ اکبر، چل دیاں مدینے تو دور ابوا نامی مقام آندے، جدوں اوتھے پہنچے قافلہ تے حضرت اچانک سیدہ آمنہ دی طبیعت خراب ہونی شروع ہو گئی، سر درد ہونا شروع ہو گیا، بخار ہونا شروع ہو گیا، بالآخر طبیعت اچانک زیادہ ہی شدت اختیار کر دی چلی گئی، بگڑ دی چلی گئی۔ اللہ اکبر کبیرہ، سیدہ آمنہ بیٹھ جاندیاں نے، 3 افراد مشتمل قافلہ اتھے پڑاؤ ڈال لیندے۔ ام ایمن دوڑ کر کے پانی دا انتظام کر دیا نے، پانی پلایا جائے تو مگروں بی بی آمنہ بیٹھیاں نے، طبیعت اتنی ناساز ہو جاندی ہے، بیٹھا بھی نہیں جاندہ، لیٹ جاندیاں نے۔ چھوٹی جی عمر دے پاک محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ماں دے کول بیٹھے نے، تے ذرا اے بھی تصورات دے اندر آؤنا، پھر ماں دے اس موقع تے کی بیت دی ہوئے گی کہ جدوں ماں نو اپنی زندگی وفا کر دی نظر نہیں آندی، ماں نو اپنی زندگی دی بقا نظر نہیں آندی، ماں نو پتہ چل چکا ہے، سیدہ نو پتہ چل چکا ہے، سیدہ آمنہ نو کہ میری زندگی ان میں نو وفا کر دی نظر نہیں آ رہی۔ اللہ اکبر کبیرہ، بیٹے نو اپنی چھاتی تے لٹایا ہے، بٹھایا ہے، اپنے بیٹے دا سر اپنی چھاتی دے نال لگایا ہے، نالے روئی جا رہیاں نے، آنسو بہی جا رہیاں نے، پاک محبوب بھی آنسو بہی جا رہے نے، تے بی بی آمنہ تسلیاں دیتی جا رہی ہے، چھوٹیاں چھوٹیاں بیٹے دے نال گلاں کر دی نظر آ رہی ہے۔ اللہ اکبر کبیرہ، منظر کچھ اس طرح بنے ہیں، وہ مکہ دور تے دور مدینہ، مکہ دور تے دور مدینہ، تے خیشہ خبر نہ کائی، وچ پردیش مقدر والی، تے اج بات برابر ہوئی، ایک یتیم دوجا پردیسی، تے رب نو معلوم اللہ، تیجا آ گیا ماں دے کاراں، وقت جدائیاں والا، ویکھے پئی یتیم نبینوں، تے ہون لگیاں جدائیاں، غم تھی ہنجوں چم چم باغر، غم تھی ہنجوں چم چم وچ باہر آئیاں، تے دعا کی کر دیئے اللہ اکبر کبیرہ، عمر تیری وچ برکت ہووے، تے بہت دعا فرمائی، اکھیاں میریاں ہنجو روون، تے نیند اجل دی آئی، اور ویکھ نہ
سانو نصیب نہ گویا ویکھنا سانو نصیب نہ گویا تے تیرا بلند ستارہ ویکھنا گیا تیری صورت تیرا باپ پیارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جناب ماں دے کول بیٹھے نے تے ماں دی زندگی وفا کر دی نظر نہیں آئی اللہ اکبر تے بی بی سیدہ آمنہ دی روح پرواز کر جاندی ہے اللہ اکبر کبیرہ اس موقع تے بھی پاک محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے آنسو نکل رہے نے او آنسو جڑے جواہر تے موتیاں تے ہیرے نال بھی زیادہ قیمتی آنسو اللہ اکبر کبیرہ آج او بھی وقت آیا ہے پیارے محبوب علیہ السلام لڑک پن دی عمر نو پہنچ جاندے نے جوانی دی عمر نو پہنچ جاندے نے تے اللہ نے نبوت دا تاج اور سہرا پہنا دیتے اللہ اکبر کبیرہ پاک محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم یہ جناب دین دی تبلیغ کر رہے نے دعوت دے رہے نے وقت گزردہ گیا تے لیکن جو تبلیغ کر دینے اوے کفار دیاں قریش دیاں اے مکے والے کفار دیاں طرفوں اے تکلیفاں بڑھ دیاں چلیاں جا رہیاں نے وہ بھی وقت آئے کہ اللہ رب العالمین نے حکم دے دیتے اے میرے محبوب جی تسی ہونے تم ہجرت کر کے مدینے چلے جاؤ مدینے دی فضا بہتر ہے اللہ اکبر کبیرہ اللہ دی طرفوں اجازتہ مل گئیاں نے اللہ دی طرفوں حکم مل گئے نے پاک محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت صدیق اکبر نو نال لین دینے تے جناب مکہ چھوڑ دینے جدو مکہ چھوڑ رہنے مدینے دی طرف سفر جاری ہو لگ گئے تے جدو نبی علیہ السلام اپنی بستی وچوں مکے وچوں نکل رہنے تے بیت اللہ دے تے نظرہ پہ جاندیاں نے جدو بیت اللہ تے نظرہ پہندیاں نے تے پاک محبوب پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بے ساختہ آنسو جاری ہو جاندے نے اکھام برس پہندیاں نے تے مخاطب ہو کے پارے پیارے محبوب مخاطب ہو کے بیت اللہ نو کہندے نے اے بیت اللہ تینو چھڈن دل تا نہیں کردا پر تیرے رہن والے سانو رہن نہیں دین دے اللہ اکبر کبیرہ وہ چاندہ سی دل تھے پردہ نمازاں میں چاندہ سی دل تھے پردہ نمازاں میں لوکاں دے کنی پاندہ نیک آوازاں میں پر تیری اولاد ناگی اور نیک خمیر دی جو وسندی ڈٹھی جگاں دے پیر دی اللہ اکبر نال پیر اگانو اٹھان دینے تے دل دا کھچاؤ پیچھانو کندے اللہ اکبر کبیرہ مڑ مڑ پہ ویکھن نالے ہنجونے کیریاں بیت اللہ نو مڑ مڑ ویکھ رہے نے وہ مڑ مڑ ویکھن نالے ہنجونے کیریاں چوک لیاں اللہ تو رزق دیاں ڈھیریاں میں کرساں نہ کرساں زیارتاں تیریاں رب نو معلم ساری بات تقدیر دی جو وسندی ڈٹھی اللہ اکبر کبیرہ اس موقع تے بھی پاک محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے قیمتی آنسو بہا رہے نے اللہ اکبر کبیرہ اتنی بس نہیں وہ بھی وقت آیا ہے کہ پیارے محبوب علیہ السلام
مدینے کے اندر تشریف فرمانے جنگ بدر ہو گئی ہے، جنگ احد ہو گئی ہے، جنگ بدر ہو جاندی ہے تے جنگ بدر دے موقع دی ہوتے کفار دے 70 کافر قیدی ہو جاندے نے کر کے لے آندا جاندے ہے۔ مدینے کے اندر 70 قیدیاں نو لے آندا گیا، انہاں قیدیاں دے اندروں پیارے محبوب دا دماد ابو العاص بھی ہے۔ اللہ اکبر کبیرہ، فیصلہ ہویا کہ انہاں قیدیاں دے نال سلوک کی کیتا جائے۔ حضرت عمر فرماندے نے محبوب جی فیصلہ کی ہونا ہے، جڑے جڑے جندے جندے رشتہ دار نے انہاں نو پھڑا دیتا جائے اور انہاں نو حکم دیتا جائے انہاں دی اپنے ہتھاں دے نال گردناں نو اڑا دیتا جائے۔ فیصلہ حضرت عمر فاروق دا، لیکن ایک فیصلہ مشورہ غور بھی آ جاندے ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نرم طبیعت دے مالک نے مشورہ دیندے نے، عرض کردے نے محبوب جی انہاں نو قتل نہ کرو بلکہ انہاں کو فدیہ لیا جائے، ٹیکس لیا جائے، جرمانہ لیا جائے تے او جڑی آمد آئے گی، آمدن آئے گی، پیسہ آئے گا، ساڑھے چونکہ حالات اس قدر بہتر نہیں دے تو اسی اپنے حالات بہتر کر لواں گے تو انہاں نو چھاڑ دیتا جائے۔ اس فیصلے دے مشورے دیتے یہ جناب فیصلہ سنا دیتا جاندے تے لوگ آ رہے نے، انہاں قیدیاں دے مالک آ رہے نے، توان چٹی دے کے اپنے اپنے رشتہ دار تے عزیز چھڑوا کے لے جا رہے نے تے واریاں آ جاندیاں ابو العاص دیاں، نبی علیہ السلام دے دماد دیاں تے جدو نبی علیہ السلام نے نظر اٹھا کے دیکھا نا اپنے جوائی نو، دماد نو، اللہ اکبر، فرمایا ابو العاص تیرا کوئی نہیں آیا؟ تے اطلاعاں مکے بھی پہنچ گئیاں نے، مکے بھی اطلاعاں پہنچ گئیاں نے تے اوتھے سیدہ زینب نو جدوں پتہ چل دے کہ میرا خامد میرے باپ دے مقابلے وچ اے لڑن واسطے گیا سی تے قید ہو کے رہ گیا ہے تے توان دینا ہے، گھری ہوتا کچھ میسر نہ ہویا تے جڑا خدیجہ بی بی خدیجہ نے ہار دیتا سی، مالا دیتا سی، ہار دیتا سی بیٹی نو شادی دے موقع تے اوہی ہار چک کے اے مدینے پہنچا دیتے، مدینے روانہ کر دیتے تے جدو محبوب علیہ السلام دے کول وہ تھیلی پہنچی تے نبی علیہ السلام نے اس تھیلی نو کھولے ہے تے وچوں کچھ سکے نکلے نے تے ایک ہار نکلے ہے تو نبی علیہ السلام دیاں نظران جدوں اس ہار تے پہندیاں نے تے چھم چھم آنسو جاری ہو جاندے نے، زارو کدار چونکہ ہار خدیجہ نے دیتا سیا جو خدیجہ یاد آ گئی۔ اللہ اکبر کبیرہ، پاک محبوب کدے ہار نو اس ہتھیلی تے کر دینے کدے اس طرح کر دینے تے زارو کدار روئی جا رہے نے تے ہولی جی فرمایا اے میرے صحابہ اگر تسی اجازت دیو تو میں ابو العاص نو رہا نہ کر دیواں۔ محبوب جی رہا کرو، باقی بھی ہو گئے نے میرے صحابہ، میں یہ چاہنا کہ اے ہار میری خدیجہ نے بیٹی نو جہیز اندر دیتا سی، یہ بیٹی کو لے ماں دی نشانی ہے تے میں نہیں چاہتا کہ بیٹی کو لے نشانی دور ہو جائے۔ اللہ اکبر محبوب جی تسی بالعولا دے دیو، ہار بھی واپس لٹا دیو، تین بھی آزاد کر دیو۔ اللہ اکبر کبیرہ، محبوب نالے روئی جا رہے نے، نالے دماد نو کیا میرے دماد ابو العاص اے ہار بھی لئی جا، ایک وعدہ کر میرے نال، وعدہ کر۔ وعدہ کی ہویا کہ جا کے اے ہار میری بیٹی نو دے دیں اور نال ہی انہوں واپس مدینے دے روانہ کر دیں۔ اللہ اکبر، اے ابو العاص نے ہار پکڑے، مکے پہنچے نے، مکے جا کے زینب نو ہار دیتا، بیوی نو ہار دیتے تے کیا کہ اے اونٹنی ہے تے اونٹنی دے سوار ہو جا تے ہار بھی لے جا، مدینے پہنچ جا۔ اللہ اکبر کبیرہ، انہاں دنوں دے اندر بی بی زینب نو امیندواری بچے دیئے، وہ بچہ کون والا امیندواری ہے تے جناب بی بی زینب اونٹ تے سوار ہو کے مدینے دی طرف روانہ ہو گئیاں۔ رستے دی اندر پتہ چلیا حبار بن اسود نامی شخص نو
چونکہ اے اوندا غلام ہے، غلام ہندا دا، اور ان دے اندر انہوں کچھ انعام دا بھی لالچ، اور ان دا اپنے بھی کوئی ذاتی رشتہ دار بھی قتل ہوئے سن، تو انہوں دل دے اندر آئی کیوں نہ آج محمد دی بیٹی کو بدلہ چکایا جائے، محمد دے کو بدلہ ان دی بیٹی دی صورت اندر چکایا جائے۔ انہیں نیزہ کس لیا، چھپ کے بیٹھ جاندے، جدوں چھپ کے بیٹھے تے حضرت زینب سیدہ زینب رضی اللہ تعالی عنہ گزر دیاں نے، تے اے اچانک نکل دے تے جناب جلدی دے نال اے نیزے دے نال کھنجر دے نال سیدہ زینب دے وار کر دیندے، کھنجر بی بی زینب دے اے پیٹ دے اندر پیوست ہو جاندے، تے جناب تکلیف اس قدر خون دے جدو پھوارے چھڑتے نے، تکلیف اس قدر ہے تے سیدہ زینب ایک اونٹنی دے اتے کجاوے دے اتے گر جاندیاں نے، تے نال ہی اپنا دوپٹہ اتار دیاں نے، اس دوپٹے دے نال اپنا پیٹ بن لیندیاں نے۔ اور بیٹیاں والے ہو، بیٹیاں دے دکھ کیڑا والدین ہیں جن دے کول برداشت ہوندا کوئی، اللہ اکبر، بیٹی اس حالت دے اندر خون دے اندر لت پت بیٹی اے جناب مدینے دے اندر پہنچی تے نبی علیہ السلام نو خبر مل دیئے محبوب جی ڈواڈی بیٹی نو رستے دے اندر قاتلانہ حملہ کر کے زخمی کر دیتا گئے۔ اللہ اکبر کبیرہ، تے محبوب علیہ السلام کو لے خبر پہنچیے تے نبی علیہ السلام اپنی جگہ تو کھڑے گندے نے تے سامنے اس حالت دے اندر اونٹنی آ جاندی ہے، جدوں اونٹنی دی اتے اپنی بیٹی زخمی بیٹی دی اتے نظراں پہیاں تے نبی علیہ السلام دوڑ کر کے اپنی بیٹی نو اپنے کلیچے دے نال لگا لیندے نے۔ اور بیٹیاں والے ہو، آج ڈواڈی میرے کے ڈواڈی بیٹی نو کسے دی بیٹی نو سسرال دے تھوڑی جی تنگی آ جائے تے ماں باپ دے ٹکر حرام ہو جاندے نے۔ اللہ اکبر، آج او بھی وقت ہے، گناہ بھی کوئی نہیں، جرم بھی کوئی نہیں۔ نبی علیہ السلام نو کنہ باتاں دی سزاواں دتیاں جا رہی ہیں، تکلیفاں پہنچائیاں جا رہی ہیں، بیٹیاں دے کولوں بدلے چکائے جا رہے ہیں۔ اللہ اکبر، بیٹی سینے نال لگایا ہے، گود دے اندر بٹھایا ہے، لٹا دیتا ہے تے صحابہ کرام نے نبیز لے آن دیئے، دارو دعا لے آن دے، اثر کوئی نہیں کر دی، لیکن اسے زخم دی وجہ کر کے، اسے تکلیف دی وجہ کر کے سیدہ زینب دی جان روح قبض کر لے جان دیئے، روح پرواز کا ہو جان دیئے تے حضرت سیدہ زینب دے حالت دے کے محبوب علیہ السلام زارو کتار روئی جا رہے نے، نالے فرمائی جا رہے نے میرے صحابہ، حبار نامی شخص بیت اللہ دے گلاب دے نال بھی چمڑا مل جائے اوتھے نہیں معاف کرنا، سر قلم کر دے آجے۔ بیٹیاں دے دکھ بلا کنہ کولو برداشت ہوندے نے، بیٹیاں دے دکھ دعا کرو اللہ کسے انسان بیٹی دا دکھ دا سامنا نہ کرنا پہ جائے، بیٹی دا دکھ نہ دے وے۔ اور میرے بھائیو، بیٹیاں اللہ دیاں رحمتاں ضرور نے، لیکن رحمت منگیا کرو۔ ہاں ایک باپ ہوندے ناتے میں بھی اپنے اللہ کو دعا کی تھی، اللہ تیری رحمت بیٹیاں بھی نے بیٹے بھی نے، بیٹی دی رحمت نال مالا مال کر دیں۔ اللہ نے فقیر دی دعا سنی تے اللہ نے بیٹی دی دولت نال مالا مال کیتے۔ دعا کرو اللہ او میری بیٹی دیپال پر ہاسپٹل اندر داخل ہے، بیمار ہے، دعا کرو اللہ ان سے یابی عطا فرمائے۔ میرے بھائیو، بیٹی رحمت ضرور ہے، لیکن بیٹیاں رحمتاں دے اللہ دی رحمت کو ڈر نہیں لگتا، لیکن بیٹی دن برے نصیب کو ڈر لگ دے۔ اور میرے بھائی، وہ بھی وقت آ گیا، آج وہ بھی وقت آیا ہے کہ بی بی زینب، بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جوانی دے مراحل نو پہنچ گئیاں۔ جدوں جوانی دے مراحل نو پہنچیاں، حضرت علی المرتضیٰ شر خدا دے نال شادی دا معاملہ طے ہو جاندے، برات دروازے تے آ گئی، برات دروازے تے آ گئی۔ حضرت بی بی سیدہ ام سلیم حضرت فاطمہ نو دلہن بنا رہی ہیں، تیار کر رہی ہیں، باقی صحابیات بھی، باقی ازواج مطہرات بھی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو جناب تیار کر رہی ہیں۔
تے جدوں دلہن والا دوپٹہ سر تے آیا نا، دلہن والا آنچل جدوں سر تے آیا تے ادوں بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے بے ساختہ آنسو جاری ہو جاندے نے، زارو کتار روئی جا رہیاں نے، روئی جا رہیاں نے۔ صحابیات نے خاموش کران دی کوشش کیتی ہے، دلاسا دیتے ہیں، لیکن بلا میرے بھائیو اس وقت آنسو کتھو تھم دینے انہاں لوگاں دے جنہاں دے باپ اے جناب سر تو سایہ باپ دا اٹھ جائے تے اے جوانی دے مراحل نو پہنچے بیٹا، یتیم بیٹا ہے، مرحوم والد دا بیٹا ہے۔ جدوں اندے سر تے اتے سرے والی ٹوپی آندی ہے تے جناب دوست کھڑے نے، یار کھڑے نے، چاچے کھڑے نے، تائے کھڑے نے، مامے کھڑے نے، اے ان خوشی دے نال اے ویلاں دے رہے نے۔ جدوں ٹوپی سرے والی دولے والی سر تے آندی ہے، نوجوان جنیاں مرضی طاقتاں دا مالک ہوئے اس وقت اندے کولو قابو نہیں کوندا، اس وقت اے زارو کتار رونا شروع ہو جاندا ہے۔ کوئی بھی انسان ہے لیکن ہے مرحوم باپ دا بیٹا، اندے اس وقت یار کہندے نے اور رونا کیوں ہے، بھائی کہندے نے روندا کیوں ہے، اسی تیرے نالا میرے بھائی۔ اصل وجہ او نہیں گندی، وجہ اس وقت انہوں اپنا باپ یاد آ جاندہ ہے، اپنا مویا ہویا باپ، اپنا فوت شدہ باپ جدوں بیٹے نو یاد آندہ ہے۔ اس وقت اندیاں خوشیاں اپنی جگہ، لیکن باپ دیاں جدائیاں اس وقت خوشیاں سے غالب آ جاندیاں نے۔ ایک جوان بیٹی ہے، ماں دا سایہ اٹھ گیا ہے، ماں قبران اندر پہنچ گئی ہے، پچھوں اپنے بھائیاں نے، پچھو چاچے تایاں نے، رشتہ داراں نے دی شادی دا فیصلہ کر لے ہے، برات آ گئی، انہوں دلہن بنایا جا رہے ہیں تے سیلیاں کھڑیاں کول، اے جناب پھوپھیاں تے چاچیاں کھڑیاں نے، خوشیاں دیا منگاں گا رہیاں نے۔ لیکن اس وقت اے جوان لڑکی جدوں اندے اتے دلہن والا اے جناب دوپٹہ آندا ہے، اے اس وقت روندی ہے، زارو کتار روندی ہے۔ سیلیاں کہندیاں نے اپنے نمے گھر اپنا گھر چھڑی جا رہی ہے، تاں کر کے روئی جا رہی ہے۔ پھوپھیاں دلاسا دیندیاں نے کہ اگے جا کے تیریاں جناب وہ بھی پرائے گنے اپنے نے۔ میرے بھائی اصل بات ہے نہیں، اصل بات ہے انہوں اپنی موئی ماں یاد آ جاندی ہے، انہوں آج کاش یاد آندہ کاش میری ماں زندہ گندی تے آج میں نے اپنی خوشیاں دے نال نیک دعاواں دے نال روانہ کر دی۔ وہی دعا وہی چیز حضرت فاطمہ نو یاد آ گئی، ماں یاد آ گئی، خدیجہ الکبریٰ یاد آ گئی۔ اللہ اکبر، محبوب علیہ السلام تک ایک خبر پہنچائی گئی، پیغام پہنچایا گیا۔ محبوب جی حضرت فاطمہ زارو کتار روئی جا رہی ہے، نبی علیہ السلام مسجد اٹھ دینے تے سدھا گھر جان دینے، بیٹی نو اپنے سینے لگایا ہے تو نبی علیہ السلام بھی زارو کتار روئی جا رہے ہیں، بیٹی بھی روئی جا رہی ہے، نالے پیار دیتی جا رہے ہیں۔ بیٹی تو کیوں آج رو رہی ہے، کی ہویا علی مارا ہے؟ دسن والے نے دسیا محبوب جی یہ بھی بات نہیں، یہ تاں رو رہی ہے کسے نے تیار کردیاں کسے کو لوگ گل ہو گئی، بات نکل گئی، کاش آج خدیجہ زندہ گندی، آج اندھی ماں زندہ گندی تے کنے چاہاں دے نال انہوں تے روانہ کر دی، کنیاں دعاواں دے نال انہوں روانہ کر دی۔ اللہ اکبر کبیرہ، محبوب علیہ السلام نے اپنی بیٹی دا سر مبارک اپنے چھاتی مبارک نال اپنے سینے مبارک دے نال لگایا ہے، پیار کیتی جا رہے ہیں۔ اے بیٹی آج میں محمد تیرا باپ والا بھی پیار تینوں دے رہے ہیں، اے میری بیٹی آج میں محمد تیری مری ہوئی ماں والا تیری ماں والا بھی آج تینوں پیار دے رہے ہیں۔ اللہ کو اکبر بیٹی، رب دے فیصلے نے اس وقت بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم زارو کتار آنسو بائی جا رہے ہیں۔ اور میرے ویر اے ماپیاں دے بچھوڑے، اے مویا ماپیاں دے بچھوڑے آدمی بڑھا ہی کیوں نہ ہو جائے، اس وقت بھی یاد آن دے نے۔
آدمی بڑے پن پہنچ گیا، پوترے دوترے نہ ہو گیا، پتر دھیاں بھی اس طرح خیال نہیں کر دے۔ تکلیف آئی رات نو جدوں بھی کوئی تکلیف پہنچ دی، ٹھڈا آیا تکلیف آئی، ہائے اماں تے ہائے ابو دی آواز نکل دی ہے۔ میرے بھائیو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اس طرح زندگی اللہ دے محبوب نے گزاری، لیکن جرم بھی کوئی نہیں، خطا بھی کوئی نہیں، نقص بھی کوئی نہیں، عیب بھی کوئی نہیں، لیکن یہ ساری چیز اس سزاواں کیوں؟ کیونکہ دین دیتے چلنا، دین دی دعوت دینا اے آسان کام نہیں، بڑا مشکل کام ہے۔ اللہ رب العالمین کو دعا ہے، اللہ رب العالمین سانو اپنے محبوب علیہ السلام دے نقش قدم تے چل کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، یہی پیغام، یہی گزارش، اپنی اولاداں نو، اپنے بیٹیاں نو نیک بنا لو، نمازی بنا لو۔ چاہے اللہ نے 4 بیٹے دیتے نے، اللہ نے جتنے بیٹے دیتے، ایک نہ ایک ہر گھر دے اندروں قرآن دا حافظ بنا لو۔ میرے بھائیو، ڈاکٹر انجینئر بناؤ، سب کچھ کرو، سکھاؤ، ان دا کوئی مطلب نہیں، کوئی عیب نہیں، لیکن ان دے نال نال دین سکھا لو، ایک بیٹا ہی دیندار بنا لو۔ اور میرے بھائیو، آج ویکھ لو، میں تو اپنی طرف اسی نظر دوڑائیے، کتنا کو اسی اپنے باپ دی قبر تے جنہ دے باپ فوت ہوئے نے، کتنا کو اپنے بھائیاں دی قبراں تے، اپنے والدین دی قبر تے جا کے ہاتھ اٹھا کے دعا مانگے، کوئی نہیں مانگے، ٹائم ہی کوئی نہیں، یاد ہی کوئی نہیں۔ تے جدوں بیٹا نمازی ہوئے گا، نیک ہوئے گا، وہ جدوں بھی نماز پڑھے گا، نفلی ہوئے فرضی ہوئے، اور جناب کوئی بھی نماز ہے، وہ ہر نماز تشہد ہے، یہ ضرور کہے گا، رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، ربنا وتقبل دعا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اس طرح دعا کرے گا، پوری زندگی پوری نمازاں دے اندر پڑھتا رہے گا۔ اگر اللہ نے ایک دفعہ بھی وہ قبول کر لی، تیرا پتر بڑھایا ہویا ہوں، کیتی گئی دعا اللہ نے پسند آ گئی، تیری زندگی بھی بن جائے گی، آخرت بھی سمجھ جائے گی۔ اللہ رب العالمین میں نے تو صحیح معنی دے اندر دین سمجھن دی اور اس عمل پر آن دی توفیق عطا فرمائے۔ وما توفیق